قاضی ساؤنڈ کی دکان دے بالکل سامنے دکان ہے وہ تقریباً پیسہ دے روگے میرے واپس آئے گا وہ میری میری گل سنائی میں آج بیوی کے بچوں نال لے گیا توجہ ہے میرا پتر بیٹھا بس نبی وچ میرے کول بیٹھا آنا ابو جی ہم منارہ نکلا پہ اندر وچ منارہ نکلا کہنا میں نے اور کتا تے بس نبی دا منارہ ہی جھل گیا سبحان اللہ اے جھل گیا کہندا جی میں وہ گل کردا پہ میری اکھاں نال ویکھ کے آیا ہیں یا نصیبہ دے لوگ وہ منارہ وہ بھی کئی خاص بندے نظر آیا ہوئے گا خاصا دی گل آما کے نہیں مناسب کرنی ہے کڈا نصیبہ والا ہے جڑا اس مینار مرتی وچ اس مینار نبی پاک دی محبت وچ جھومدا ہوا ویکھ کے آیا خیر وہ مینارہ کیویں کی منظر تے ویکھ آ کے نچی جاندا اللہ دی رحمتاں دی قدرتاں دی سارے پردے اٹھے ہوئے ویکھ رہا سی وہ مینارہ مست ہو کے نچی جا رہا سی میں کڈا نصیبہ والا نبی پاک دے روزے تے پھٹ رہا نبی پاک دے روزے تے میں پھٹ رہا کھڑا ہو سکتا ہے میں کسی مسجد میں منارہ ہوتا کہ میں نے اعزاز نہ حاصل ہوتا وہ اس وقت جھوم رہا سی وہ جو مسجد نبوی نہیں ہر چیز پیائی ہے جڑا روزے دے نال جڑیا مینار بڑا جڑا روزے دے نال جڑیا اور دنیا دے سفراں تو بندہ اک بھی تے جاندا ہے بندہ تھک بھی تے جاندا ہے دنیا دے سفراں تو بندہ اک بھی تے جاندا ہے نالے تھک بھی تے جاندا ہے پر سفر مدینے دا پر سفر مدینے دا ہر بار بڑا سونا سونا بدی مدینے دا سردار بڑا سونا اور سب دائیاں حلیمہ نو حیرت نال پوچھدیاں نے سب دائیاں حلیمہ نو حیرت نال پوچھدیاں نے کتھوں لے کے تو آئی ہے دلدار بڑا سونا کتھوں لے کے تو آئی ہے دلدار بڑا سونا میں نہایت ادب نال درخواست گزار ہوں چلے گئے ہونے کیا بے کتھوں لے کے تو آئی ہے لے کے تو آئی ہے اما حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہا آپ جدو گئیاں سونے بلے کہ آپ ماڑیاں ہائیاں غربت دیاں ماریاں ہوئیاں آپ دی داسی بھی ماڑی ہائی اما حلیمہ سعدیہ آپ بھی ماڑی ہائی غریبنی نہ تو دودھ پیون لبدا ہا نہ میوے مربے کھاون لبدے ہے غربت دی ماری ہوئی ہائی بیچاری آپ بھی ماری ہائی غربت دی تے اگو داسی بھی جے مینوں کچھ کھاون لبے گا تے میں تے ڈنگراں نوں کچھ پا تے جے میرے تو ہی نہ ودے خالی سمجھ آ رہی ہے تے جلے سونے وگے سونے دے پاک دروازے تے جلے گئی اما حلیمہ سعدیہ تے مایوسی نال گئی این دل تھریڑا جا کر تے گئی تے جلے او مکے پاک جا تے پوچھیا بھی ایتھے بچے کہڑے کہڑے گھر پیدا ہوئے نے تے دائیاں نے کہا بھی ہر گھر دے وچ اللہ نے پتر ہی ونڈے نے اللہ نے پتر ہی ونڈے نے تے جلے پتہ لگا نا بھی سارے پتر دائیاں لے گئیاں نے تے میں تے پیچھے رہ گئی ہاں تے دل نہیں ڈھیلا جا کر کے نا نمانا جا منہ کر کے تے بہ گئی پھر پھاڑ دے ہن میں کدھر جاواں تے کہڑے بوئے جاواں تے میری گلی ویلی رہ گئی میرا پانچ ہی کھوٹا ہو گیا تے اللہ دی بارگاہ تو آواز آئی حلیمہ معلوم سناؤ ساڈی رحمت اج سپیشل تینوں لبدی پھردی ہے ساڈی رحمت اج جھوم رہی ہے اے تے او نبی آ گیا ہے اے تے او بختہ والا نبی آ گیا ہے اے تے او شانہ والا نبی آ گیا ہے جن نے یتیماں نوں سینے نال لامنے جن نے بیوہ دے سر تے ہاتھ رکھنے جن نے لاواساں نوں سینے نال لامنے جن نے تیری ورگیاں غریبیاں نوں پالنا تے او نبی آ گیا ہے حلیمہ دل تھریڑا کیوں پہ کرنی ہے اج تے نمو جانی کیوں پہ ہونی ہے حلیمہ اج آدے مقدراں تے فخر کر اج آدے مقدراں تے فخر کر اج تیرے بخت چمکدے پے تیری ظلماں آنا یاد من لے